السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. وقال الله تعالى في مقام آخر: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پڑھ لو مل کے. الصلاة والسلام علیہ. اس ٹائم نہیں، پھر سے مل کے پڑھ لو. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا منگو دعا و شالا اجدا نصیب ہوئے. منگو دعا و شالا اجدا نصیب ہوئے. جدوں آوے موت سانو، جدوں آوے موت سانو، سونا قریب ہوئے. منگو دعا و شالا اجدا نصیب ہوئے. کی پوچھ دیو میرے تو سونے دیاتا. کی پوچھ دیو میرے تو آقا دیاتا. جنو خیر پاوے سونا، جنو خیر پاوے سونا، نہ کدی غریب ہوئے. منگو دعا و شالا اجدا نصیب ہوئے. جدو آکے وچے قبر دے سونا قدم ٹھکاوے. جدو آکے وچے قبر دے سونا قدم ٹھکاوے. قدمانو چوم لواوے، قدمانو چوم لواوے. منظر عجیب ہوئے. منگو دعا و شالا اجدا نصیب ہوئے. اور عظمت حسین پاک دی میں کی دساں توہاں. عظمت حسین پاک دی
میں کی دسا تہانو بڑے آج دی سواری بڑے آج دی سواری رب دا حبیب ہوئے منگو دعا و شالا اجدا نصیب ہوئے۔ اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقائے نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات تے کروڑہ مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد سٹیج تے موجود علماء کرام مشائخ صوفیہ سادات حفاظ قرہ پنڈالج موجود میرے آقا دے دیوانے حضور دے عاشق اور بانی محفل بھائی محمد اکمل نواز قریشی صاحب دی دعوت تے آئے ہوئے سارے دے سارے مہمان کسی دا نام اناؤس نہ ہوئے تے کوئی پریشان نہ ہوئے تو سن جنہ دی محفل چاہے او کریم آقا مدینے چھبائے کہ سب دے نام بھی جان دینے سب دی محبت دی اوقات بھی جان دینے دعا ہے او لجپال کریم آقا دی بارگاہ میری توڑی حاضری قبول ہو جائے آمین کہہ دے بڑی دیر تو تسا تشریف فرماؤ بیٹھے ہو انتظار کر رہے ہو تے میں ایسا گڈی اج کرنی سی چینج لیکن کوئی معاملہ ہو نہ سکیا جس ٹیکسی ڈرائیور نو میں بلایا سی وہ بیچارہ کل بھی میرے نال سی انہیں این ٹائم دوتے کیا انہیں کہا جی جنہ سفر مولوی کران دینے نہ جگرات تے کران دینے ازاں ایندے تو ویلے چنگے تو وہ بیچارہ این ٹائم تے بھاج گیا میں نو پھر بامرے مجبوری پھر جڑی گڈی میں لے کے آیا ان دے نالوں بندہ سائیکل تے جلدی آ جائے تو تسی بیٹھے ہو تے کافی دیر تو بیٹھے ہو میں نو اس چیز دا احساس ہے تے اے انتظار تساں میری ذات دی وجہ تو نہیں کیتا ہے کملی والے دے دین دی بات دی وجہ تو کیتا ہے تے جیندے دین دی وجہ تو تساں بیٹھے رہے ہو اجر دینا ہے انہوں نے میں ناچیز آدمی ہاں میری کی حیثیت ہے کہ میں تھوڑے اجر دا اعلان کراں اجر انہوں نے دینا ہے جنہ کریمہ دی محبت نے تھوانو سردی دے وچ بھی بٹھایا ہویا ہے آباب زی وقار سرنامہ کلام کلام الہی دے چند الفاظ فقیر نے پڑھے میرے مالک نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے محبوب ہم نے تیرے لیے تیرے ذکر کو بلند فرما دی تے ذکر بلند کیتا میرے اللہ نے تے جینے واسطے کیتا ہے او دا حبیب ہے سارے نبیاں دا سردار ہے جناب حسنین کریمین دے نانا جان نے سیدہ خاتون جنت دے ابا جان نے صدیق اکبر دے مولا نے دوسری آیت کریمہ میرے مالک نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ تو آڈے واسطے بہترین نمونہ میرے حبیب دی زندگی میں اس موقع تے اس واسطے تلاوت کیتی ہے کہ اکثریت نوجوانہ دی ہے تے اے جوان ملک دا مسلک دا اساسہ ہوندے نے لہذا میرے واسطے لازم ہے کہ میں اپنا اساسہ محفوظ کراں اپنی قیمتی چیز نو میں محفوظ کراں جنہوں برباد کر رہے آئے ٹی وی کیبل ڈش انٹرنیٹ فحاشی اریانی مغربی میڈیا یہ ساری چیزاں انہاں جوانوں نو بلکہ جوانوں نو دیکھا دیکھی اونتے بابیاں تے بھی رنگ چڑھ گئے یہی ماحول گھران دے اندر خواتین دے نے آج ضرورت اس امر دیئے
کہ اس جگہ دے اتے پورے اطمینان دے نال قوم نو یہ پیغام دیتا جائے کہ لوگوں ساڑی ترقی انگریز دی غلامی وچ نہیں، نبیاں دے سردار دی غلامی دے اندر ہے۔ اور صرف یہ لفظ زبان دی حد تک نہیں بلکہ انہاں نو وہ وجہ بھی سمجھائی جائے کہ بچے ہو کیوں اساں کہنے ہیں کہ حضور دا دین باقی ساری چیزاں نالوں اعلیٰ ہے۔ آج انہاں کچھ وجوہات دا بھی تذکرہ ہوئے گا کہ تہاڈا ذہن بھی مننے، دل بھی مننے، تہاڈی روح بھی تسلیم کرے کہ ساڈا سکون، ساڈی عافیت اسے دور چے جڑے دور دے وچ خون دی پہچان سی، رشتیاں دی پہچان سی، دین دی پہچان سی، قبر تے آخرت دی یاد بھی ہے سی۔ ہون چونکہ اساں وہ دور بیٹھے ہیں بھلائی، لہذا یہ بہت ضروری ہے کہ اپنی نوجوان نسل نو، اپنے بچیاں نو یہ پیغام دیتا جائے۔ قصور اس قوم دا نہیں حضور، قصور میں سمجھنا انہاں مذہب دے ٹھیکیداراں دا ہے، میرے اس شعبے دا ہے جنہاں اس قوم کو لو روپیے تے اساں لائٹ ٹکا کے کدی ساڑھے کل چلاون نو سائیکل نہیں سی، اج اساں جناب گڈیاں تے بھی آ گئے، رہن دا گھر نہیں سی، اساں کوٹھیاں والے بھی ہو گئے، سارا کچھ ہو گیا، لیکن جس قوم دے پیسے نال اساں اس منصب تے پہنچے ہیں کیا اساں انہوں دین سنانا گوارا کیتا ہے؟ ہولی ہولی بول رہے تو سبھی میرے خیال سننا نہیں چاہتے، اے گل کوڑی اونچا بولو سبحان اللہ۔ ہاں جی اے ذہن وچ رکھیا جائے، معافی تے بالکل ہے نہیں تے نہ مینوں اے لالچ ہے کہ مینوں دوبارہ کیتے سدو گے کہ ٹائم بہت مشکل نال قریشی صاحب نے جویں ٹائم لیا انہوں نے پتہ ہے کہ میں اتنا مصروف ہاں کہ میں سمجھ لو کہ اپنے بچیاں واسطے بھی ٹائم کرنا مشکل ہوتا ہے۔ آج میری چھوٹی بیٹی میں نے کہہ رہی تھی، انہوں نے کہا بابا جب آپ آتے ہیں تو ہمارے سونے کا وقت ہوتا ہے، تو جس وقت ہم اٹھتے ہیں تو اس وقت آپ سوئے ہوئے ہوتے ہیں، تو ان معاملہ ہے کہ اے شکوت بجا ہے، اولاد نو بھی یقیناً انہوں دا بھی حق ہے، لیکن ان دے باوجود اساں تواڈے کول آئے بیٹھے ہیں تو میرا حق اے ہے، تواڈا حق میرے تے اور میرا حق تواڈے تے، تواڈا حق میرے تے ہے کہ تساں اپنی عزت دی حد کر چھوڑیے، مولوی صاحب نو کرسی لا دیتی ہے، ایسے ایسے حسین چہرے عزتاں والے لوگ تھلے بٹھا دیتے نے، میرے جیسا ایک ادنا اتھے بیٹھا ہے، انہاں لوگاں دی اعلیٰ ظرفی ہے کہ عظیم لوگ تھلے بہ کے مینوں سن دے پہنے، انہاں تے عزت دی حد کر دیتی تے میں ہن چاپلوسی کر کے ٹر جاں، اس تو وڈی کیڑی دغا بازی ہوئے گی؟ لہذا چاپلوسی نہیں ہونی، گل ہونی ہے دین دی، گل ہونی ہے کھری تے گل ہونی ہے سچی سچی تے پورا پورا سودا تولنا ہے قرآن و حدیث دے ترازو دے ہوتے، قرآن و حدیث دے معیار دے ہوتے، تے پھر داڑیاں روزانہ رگڑ کے چھلن والے تے منڈن والے او بابیاں نو بھی مخاطب کرنا ہے جنہاں دے بارے چالا حضرت فرماندے نے کہ ڈھگے دے سنگ وڑ دے ہو تے وچھا نہیں بڑھ جاتا۔ اے میں نہیں کہہ رہے، اعلیٰ حضرت نے وہ سیاہ خضاب دا جڑا مسئلے دوتے آپ نے ہوندے کہ جملہ لکھے کہ ڈھگے دے سنگ وڈن دے نال وہ وچھا نہیں بندا، وہ ڈھگا ہی رہندا ہے، تے اے میں بڈھے بندے دے داڑھی منان نال یا کالی کرن دے نال وہ منڈا نہیں بندا، وہ بڈھا ہی رہندا ہے۔ تے انہاں بچیاں نو بھی یہ پیغام دینا ہے جواناں نو کہ بچیو اے تساں مت سوچیا جے کہ تساں بڈھے ہو کے مرنا ہے، جوان موت دی کثرت جتنی میں اس دور وچ دیکھی ہے میں کدی نہیں پڑھی کہ بچہ گیا ہے دکان تے پتہ نہیں کہ کسے گڈی نال ٹکر ہوئی ہے، ویسے گر گیا ہے، تے ماں نو یقین نہیں آندا جس ٹائم وہ بچے دی میت دیکھ دی ہے، کئی ماں باپ پاگل ہو جاندے نے۔ ایسے لمحات جدوں اکھاں دے سامنے ہون، موت سر تے منڈلا رہی ہوئے تے اساں پھر دنیا وچ گم ہوئیے، اے تک نہیں بندا۔ آؤ اللہ دا قرآن پڑھیے، اپنی نجات تے فلاح دے رستے لبیے، سبحان اللہ کو۔ ہاں جی ہن تواڈے گوڑیاں نو ہاتھ نہ لانا پوے، میں روٹی بھی نہیں کھادی، پانی بھی نہیں پیتا، پانی پیاں گا لیکن 2-3 منٹ بعد جدوں نعرہ شارہ لگے گا نا اس وقت پانی شانی تیار کر لو، اس وقت پیاں گا تے میں بالکل تواڈے واسطے ایکٹیو ہو کے بیٹھا ہویا، بیماری دے باوجود بھی میں تواڈے سامنے حشاش بشاش ہو کے حضور دے دین سناون واسطے بالکل ایکٹیو ہاں۔ میں تانوں اے نہیں کہنا میری تیمارداری کرو، بس تساں سبحان اللہ آکھو تے اللہ دا قرآن سنو۔ خالق کائنات نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ،
तुहाडे वास्ते बेहतरीन नमूना मेरे हबीब की जिंदगी है। कौन फरमाना पिया है? अल्लाह दा कुरान फरमाना पिया है। एक केड़ा कुरान फरमाना पिया जड़ा तुहाडे घर विच भी रखिया है, मेरे घर विच भी रखिया है, जड़ा साडियां मस्जिदां विच भी रखिया है, दरबारां विच भी रखिया है, ते दीन ते मजहब दे जनाब आला बड़े बड़े जनाब आला मराकज़ दे अंदर भी रखिया है। लेकिन साडी कौम दे कोल एंड्राइड फोन ते नेट दे जनाब आला तमाशे देखण दा वक्त मौजूद है। खबरां पढ़न ते तमाशे देखण ते बदमाशियां दियां खबरां ते जनाब दुनिया दी बेहयाई उरियानी ते फहाशी नूं देखण दा वक्त मौजूद है। नहीं वक्त ते इस कौम दे कोल अल्लाह दे कुरान नूं देखण दा वक्त मौजूद नहीं। मैं बड़ी माजरत नाल आखां अगर इस मजमे विच मैं हाथ खड़े करावां कसम दे के ते अद्धे तो ज्यादा मैनूं वो लोग नजर आवण गए जिन्हां रमजान तो बाद कुरान उठा के देखना गवारा नहीं हो कीता, बल्कि इन्हां विच कई ऐसे होवण गए जिन्हां जनाब आला दाड़ियां चिट्टियां कर लईआं लेकिन कुरान उत्तों देख के पढ़ भी नहीं सकदे, उत्तों देख के कुरान समझ भी नहीं सकदे। इत्थे कितने ऐसे नौजवान होने ने पंजाबी दा बच्चा जिहदे अब्बे नूं उर्दू सही बोलनी नहीं आती, वो बच्चा जनाब आला अंग्रेजी फर फर बोलेगा लेकिन कुरान उत्तों वेख के भी पढ़ना नहीं आएगा। इत्थे कितने ऐसे बैठे जेड़े जनाब इतने ज्यादा दगेबाज ते फराडी है, इतने बड़े धोखेबाज। मैं आखा कि शैतान कदों तक धोखा देता है, बंदे नाल फराड करता है, जदों तक वो जिंदा रहे शैतान धोखा देता रहता है। दुनिया बड़ी चंगी है, होर कमाल है, होर कमाल है, होर कमाल है, लेकिन जदों बंदा मर जाता है वो दगा देना बंद करके टुर जाता है। एक ऐसा भी दगाबाज है, इत्थे चंद ऐसे भी बैठे होने ने मेरे बेलियो उन्होंने रब जानता है या वो अपने आप को जानते हैं जेड़े उस तू भी अगे जाके मुर्दे नाल दगा करते हैं। कदों जिस वेले मुर्दा सामने पिया हो, जिस वेले जनाजे दियां सफा बढ़ चुकी हो, जिस वेले मौलवी साहब अल्लाहु अकबर कह के जनाजा शुरू करे, उस वेले तुहानू कई ऐसे दगाबाज नजर आवणगे जेड़े मैयत नू सामने रख के हाथ ते बन लैणगे पर जनाजा नहीं आंदा। इवें होंदा कि नहीं? नाराज तो नहीं होए सोने? ये उस तू भी बड़ा दगा है, उस तू भी बड़ा फराड है कि जिथे शैतान भी फराड करना बंद कर दे तो बंदा मुसलमान कलमा पढ़न वाला हो के उस तू भी अगे फराड करे। मुसलमानों अपना अंजाम देखो, रिया मैयत नहीं तो रहना तू तो मैं भी नहीं, रिया बादशाह नहीं, रिया सिकंदर आजम नहीं, रिया इस धरती दे उत्ते जाली नूस ते हकीम जनाब आला लुकमान हकीम नहीं रहा। इस धरती दे उत्ते बड़े बड़े जनाब आला ताजवर बादशाह नहीं रहे, रुस्तम जैसे पहलवान नहीं रहे, ते रहना तू ते मैं भी नबियां दे सरदार जे पर्दा कर गए। तुहाडी ते मेरी औकात ही क्या है? इस वास्ते अपनी औकात नू याद रखना है, अपने अंजाम नू याद रखना है। हुण सवाल करिए मौला असां किस वास्ते बने हाँ, साडे बनन दा मकसद क्या है? पूछिए, ऊंचा बोलो, पूछिए, क्योंकि भुल्ले बैठे हो, तुसा भी भुल्ले पे हो, मैं भी भुलिया पे हो, असा भुल गए अपने मकसद नू। पूछिए रब दे कुरान नू, पूछिए अल्लाह दे कुरान को, कुरान बोल साडे बनन दा मकसद क्या है, असा किस वास्ते बने सानू पता ही कोई नहीं है। ते कुरान ने दसया वा मा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून, असा जिन्नात इंसानों सिर्फ इस वास्ते बनाया है कि मेरी इबादत करन। असा भूल गए दोस्तों, असा इतने भूल गए, असा ते चिड़िया तू भी ज्यादा गए गुजरे हो गए, असा ते हकीर जे परिंदे नालों भी गए गुजरे हो गए, साडे नालों ते परिंदा भी चंगा हो गया। संगियो सारी रात बारिश होए, सारी रात अंधेरी चलती रहे, उस परिंदे का घोंसला गिर जावे, अंडे गिर जावन, बच्चे गिर जावन, सारी रात ठंडक दे अंदर कदी इस टहनी ते कदी उस टहनी ते बहन वाली चिड़िया जदों तहज्जुद दा वेला आए, जदों सुबह सादिक दा वेला आए, उन्हें कदी बहाना नहीं लाया या अल्लाह मेरी नींदर पूरी नहीं हुई, अज छुट्टी दे दे, अज मैं नींदर पूरी करनी, अज तेरा जिक्र नहीं करना। तू कदी तेरे घर च दरख्त लगा होए ओदे ते परिंदे कदी पैदे होण ते मेरे लफ्ज़ां ते गौर करिए। सर्दियां दी पूरी रात अंदर उस
لمبی رات بھی بارش برسے، پوری رات بارش برسے، اس درخت کی ٹہنیاں تے بہن والے پرندے صبح صادق اٹھ کے اوے چو چو کر کے اپنے مولا نو یاد کر رہے ہوں تے جس ویلے ایک چڑیا اٹھ کے رب نو یاد کرے، ایک چھوٹا جا پرندہ اٹھ کے رب نو یاد کرے، حضرت انسان نبی دا کلمہ پڑھن والا انہوں یاد نہ کرے، اے جناب آلہ 5.5-6 فٹ قد والا ہے حضرت انسان یاد نہ کرے، اے 1.5 من لاش والا حضرت انسان یاد نہ کرے، جنہوں اللہ گرمیاں سردیاں دے الگ الگ کپڑے دے اے یاد نہ کرے، جنہوں صبح دوپہر شام دیا روٹیاں دے یاد نہ کرے، جنہوں میرا مالک سال سال دے دانے گھر دے اندر سٹور کر کے جناب اعلی رکھن دی توفیق چا دے اے بندہ یاد نہ کرے، میں نو دستے صحیح کس موڈل مسلمان سدانے کیڑے موڈل عاشق سدانے کیڑے موڈل عشق الہی دیاں گلاں کرنے انجے عشق نہیں ہونے، عشق تے او ہوندا ہے سولی چڑھ جائے لیکن عشق تو پچھا نہ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ عشق تے انہوں کہنے رسولی چڑھ جاؤ، تیری زبان تے شکوہ نہ آوے، تیرا بدن جناب اعلیٰ پرزے پرزے ہو جائے، لیکن مولا دینا فرمانی نہ کرے، انہوں عشق کہنے لے تے سچا عشق ہوئی ہوندائی، وارشہ سرکار فرما گئے کہ جے کر یار دینا بدا ملے تانا جھولی پالئے تھل سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی ہو جھوٹا لے لئے پیشا ہٹیے نا۔ عشق تے اس چیز نو کہندے نے، عشق تے اس چیز نو کہندے نے جناب اعلیٰ کہ جناب اعلیٰ ہاتھ دے اندر کل لگ دے پہ ہون، ایک پاسے مولا دی محبت ہوئے، ہاتھاں دے اندر کل برداشت ہو جاون، لیکن مولا دے دین نو چھوڑنا گوارا نہ ہوئے۔ میں تے بڑے ایمانداری نال کہنا چاہنا، آج دے مردہ نالوں تے 4000 سال پہلے والی زنانی چنگی، آج دے جناب اعلیٰ انہاں بڑے بڑے قدہ والے قداور مردہ نالوں تے ہو شانہ والی بی بی چنگی، حشر دیاڑے لگ پتے جانے نے پتر، جس ویلے اللہ تبارک و تعالیٰ دے حضور 3 قسم دے لوگ آوڑ گئے، ایک بیمار آوے گا، اللہ کریم انہاں لوگاں نو بلائے گا جنہاں نماز نہ پڑھی، جنہاں دین دا خیال نہ رکھے، اللہ انہاں لوگاں نو بلائے گا۔ 3 قسم دے لوگ آوڑ گئے، ایک بیمار ہو سی، ایک عورت ہو سی، ایک حاکم وقت ہو سی۔ بیمار آکھے گا جی بیمار بڑا سا، میرے مالک والا ٹائم نہیں لگا، صحت ہوندی تیری عبادت کردہ، صحت ہوندی تیری نماز پڑھدا، قرآن پڑھدا، تینو یاد کردہ، لیکن ہے بیمار سا، مجبور سا۔ اللہ فرمائے گا بلاؤ ذرا میرے ایوب علیہ السلام، رب بلاوے گا حضرت ایوب علیہ السلام نو۔ کون ایوب؟ 100 پتر جی دے، حد نظر تک باغ لگے ہوئے، بڑا امیر، بڑا دولت والا تے ہر ویلے رب دی عبادت چرین والا۔ میرے بھائیو او حضرت ایوب علیہ السلام، شیطان کھڑے ہو کے اسمان والمو کر کے آکھیا یا اللہ انہوں موجہ کرائیاں نہیں، انہوں پیسے دیتے نہیں، انہوں اولاد دیتی ہے، انہوں مال دیتا ہے، تائیوں تے تیری عبادت کردہ ہے، انہوں ہوندی نہ ذرا تکلیف تے میں دیکھ دا کہ میں تیری عبادت کردہ کہ میں تیرے رستے آتے آدھا ہاتھے وے غیبی تو آواز آئی لانتیا جڑے ساڑھے ہوندے نے وہ ساڑھے ہی ہوندے۔
وہ کدی پیسے دی کمی بیشی نال سانو نہیں چھوڑ دے، وہ کدی دنیا دیا تکلیفاں نال سانو نہیں چھوڑ دے، وہ کدی دنیا دی آزمائشاں نال ساڈی محبت نہیں کر دے۔ اج اپنے گریباناں وچ وی ذرا جھانک لیا جے، جدوں ذری بیماری آوے تے آکھے پتہ نہیں مولانا کیڑا گناہ کر لیا ہے، حضرت صاحب اتنا کمایا سی سارا ہی لگا گیا ہے۔ میں کہنا چاہنا رب دے نہ شکری کرن تو پہلے اتنا تے تو سوچیا ہوندا تیرے رب نے تینوں انمول اکھاں دتیاں نے، سارے جگ دی دولت دے دے ہو، ایک پاسے سارے جگ دی دولت ہوئے، ایک پاسے اندے نو آکھیا جائے تینوں اکھ دینے کی لوے گا تے آکھے گا میں نو اکھ چاہیے۔ یاد رکھو یہ دولت اکھاں دے پیسے دیتے تو زبان دے، ہاتھ پیر دے، اپنے دل دے، دماغ دے۔ ہائے ہائے ایک بہت بڑا امیر انگریز دا جملہ ہے، وہ کوئی مسئلہ سی تے اے جڑے کڑیاں ہیں نا جی اکھاں دیاں پتلیاں، انہوں پتلیاں ہی کہندے ہو نا، چھپر جڑے اکھاں دے پلکاں، تے اے اوندیاں بنتے ہو جاندیاں سن لیکن دیکھن واسطے اس طرح کردا سی، ہاتھ نال اٹھانیاں پیندیاں سی۔ بہت بڑا امیر سی تو دیکھ لو کسے پوچھا تیری زندگی دی سب تو وڈی خواہش کی ہے، کہنا ایک واری اپنی مرضی نال اکھ کھولنا تے بند کرنا چاہیے۔ تے تساں اپنی حیثیت تے غور کرو، اپنے مزاج تے غور کرو۔ یہ تھے جیندے کلو پوچھو ہی رب تے رسیا بیٹھے، ناراض ہویا بیٹھے، ساڑھے رب نے انج کر دیتا انج کر دیتا، ایویں دے لفظ بول کے قبر کالی نہ کر۔ رب غریبی دے وے تاوی سبحان اللہ، امیری دے وے تاوی سبحان اللہ، صحت دے وے تاوی سبحان اللہ، بیماری دے وے تاوی سبحان اللہ۔ جڑے حال وچ مولا رکھے عاشق دا کم میں راضی رہے، عاشق چونچا نہیں کر دے۔ خیر حضرت ایوب علیہ السلام دے بارے جس وقت انہیں اس طرح نہیں گلہ کیتیاں تے کہندہ ہے ربا میں نو پھر اختیار دے، میں نو غلبہ دے اندے تے میں دا نقصان کرا، پھر میں ویکھنا کہ میں تنو یاد کر دا۔ مالک نے فرمایا ایک کہ اندے دل اور دماغ تے تیرا اختیار نہیں ہوئے گا، باقی جو مرضی جا کے کر لے، میرا ہے ایوب میرے ہی رہے گا۔ حضرت ایوب علیہ السلام نماز پڑھ رہے ہیں تو آکے آواز دیندہ ہے شیطان، حضرت جی تو سا نمازیں لگے ہوتے تو آنے باغ سارے نو کوئی وڈ کے لے گیا۔ حضرت نماز پڑھ دے رہے جدو سلام پھیرے آنا تو پھر سجدہ شکرچ پہ گئے، مالکہ تیرا کرم ہے، باغا دی رکھوالی تے ٹائم لگ جاندہ سی، عبادت دے وچ ذرا لذت نہیں سی آندی، باغا تو جان چھٹی ہے تو چلو کھول کے تیری عبادت کرانگا۔ میرے بیلیو جیسے شکر دا کلمہ سنے آؤ، شیطان نو اگ لگ گئی۔ اگلے دن پھر آیا ہے قبلہ نماز پڑھ رہے ہیں، آپ نے 100 پتر سن، ایک چھت تلے بڑا وڈا گھر سی ہوندے تھلے بے کے جناب اعلیٰ روٹی کھاندے سن، روزانہ کسے نہ کسے جگہ دے ہوتے دعوت کدی اس پتر کل کدی اس پتر کل کدی اس پتر کل۔ میرے بیلیو جس ویلے او آیا کہ چھت گرا دیتی آپ دی اولاد تے، حالت نماز دے اللہ نے آواز دے دائے حضرت تو نماز دی پئیے پتر تو آنے چھت تھلے دب گئے لے، جا کے بچا لو شاید کوئی ایک کندہ بچ جاوے۔ نماز پڑھ دے رہے جدو سلام پھریا سر سجدے میں رکھ کے کہہ دے رہے ربا اولاد دی فکر بھی نماز دے وچ کدی کدی ایویں محسوس ہوئے، او بھی میں گوارا نہیں کردا کہ نماز پڑھن لگیا میرے اولاد دا خیال آوے، چلو او بھی تو دیتی سی سنبھال لئیے مالکہ، چلو رج کے تیری عبادت تے کراں۔ بڑا وڈا لفظ بیلیو، حتیٰ کہ جناب اعلیٰ اے لمحات بھی گزر گئے، انہیں غصے دی حالت چاپ دے بدن تے پھوک ماری، بعض کہتے ہیں آبلے نکل آئے دانے نکل آئے، بعض رہے بھی لکھے آکے اس جنگوں دے ہوتے آکے کیڑے آنے کھانا بھی شروع کر دیتا، اتنی عذیت بھی ہوئے۔ تے جناب اعلیٰ اس قدر عذیت کے آپ دی بیوی جس ویلے دیکھیا ہے کہ سارے بستی والے کنارہ کش ہو گئے، ذرائع آمدن ختم ہو گئے، تے بی بی جا کے لوگاں دے گھر کم کر کے اپنے واسطے تے اپنے شوہر واسطے روٹی لے کے آوے۔ تے ایسے بھی کمینے اس دور دے اندر ہے سب جڑے کہتے سنے نبی دی بیوی نو اپنے گھر برتن نماجر دیا کرو، صفائی نہ کرن دیا کرو، اس واسطے کہ انہیں شوہر نو تکلیف ہے بتا تو انو ہوئے دی بیماری لاحق ہو جائے۔ اس ویلے لوگاں نے اس طرح دی
کیفیت اذیت دیتیاں 3 سال بعد نے 30 سال لکھے بعد نے 10 سال لکھے اتنی طویل مدت دا درد اتنی طویل مدت دی تکلیف جس ویلے کہندے نے زمین تے کوئی کیڑا گردا سی آپ نے بدن تو آپ چک کے ایویں اپنے اتے بٹھا کے کہتے سن جدوں مالکا بھیجے آئے پھر کدھر جا رہے آئے گلا نہ کری جا کے کہ ایوب نے تو خالی موڑ چھوڑے آئے مالکا نے بھیج چھوڑے آئے تے پھر جا کے گلا نہ کری کہ تھے کوئی اف کیتی ہے جس ویلے کیڑے بدن نو آ کے پٹن تے اس ویلے دعا کرن میرے مالکا اے میرے ربا بس اتنی دعائے میری زبان نو کچھ نہ کھڑ میرے دل نو کچھ نہ کھڑ دل وچ تیری یاد وستی ہے زبان تے تیرا ذکر وسدا ہے وقت گزردا گیا انہاں کیڑیاں وچوں جدوں کسے کیڑے نے دل دے اتے جناب اعلی زخم لاؤن دی کوشش کیتی تے زبان تے حضرت ایوب رو پئے کہندے مالک کا یہی تے ذخیرہ سی یہی تے ایک ذخیرہ سی اج اودے اتے بھی آ کے انہاں کیڑیاں نے اذیت والا معاملہ کیتا ہے اس ویلے خالق کائنات دے طرف آواز آئی بس ایوب تیرے صبر دا امتحان سی پورا ہو گیا ہے تو صحیح کامیاب ہو گیا ہے اور خود برجلک جلدی اپنی ایڑی زمین تے مار آپ نے ایڑی زمین تے ماری ٹھنڈے پانی دا چشمہ نکلیا اللہ نے فرمائے نو پی بھی صحیح ادھر غسل بھی کر آپ نے پیتا بھی صحیح پانی غسل بھی کیتا میرے بیلیو آخر اچھ 2 کیڑے ایسے سل جڑے زمین تے گرے جس ویلے میرے بھائیو ایک ایسا ایک جڑا پانی دے اندر گرے اللہ نے انہوں ریشم دا کیڑا بڑا دیتا جیڑا جناب اعلیٰ باہر گرے خشکی دے ہوتے اللہ نے انہوں شہد دی مکھی بڑا چھوڑے میرے بیلیو ذرا غور کر دے جاؤ اے معاملہ ہویا اتنی طویل تکلیف تو بعد جس ویلے آپ نے غسل کیتا تے اویں جوانی بھی مڑ آئی حسن بھی مڑ آیا شباب بھی مڑ آیا وہی دور آ گیا بہرحال واقعہ بڑا طویل اتنا بڑا صبر کیتا اس تکلیف دے دور تو بعد کسے پوچھیا قبلہ دسو بیماری دا دور چنگا سی کہ صحت دا دور چنگا میرا غور کرے آج تو اس ویلے جناب ایوب علیہ السلام نے فرمایا میرے تو پوچھو تے بیماری دا دور چنگا ہائے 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 بیماری دا دور بڑا چنگا لوگاں پوچھے حضرت جی اوکے فرمایا یار جس ویلے درد اٹھدا سی اندروں تے میرے دل وچوں آندا سی میں آکھاں ہائے میرے مولا میرے بدن وچوں درد اٹھ رہی ہے جدوں میرے دل وچوں اے اج آواز نہیں سی نکل دی تے میرے رب دی مینوں آواز آندی سی ایوب تیرا کی حال ہے ایک واری فجر ایک واری دوپہر ایک واری شام 3 واری جدو روزانہ میرا رب میرا حال پوچھدا سی میں نو اندی مٹھی آواز سن کے اپنی درداں بھول جاندیا سن میں اندی آواز دے لطف دے اندر خوش ہو جاتا سا تے میں کہنا سا مولا میں تیری رضا تے راضی ہوں لیکن جدو دا تکلیف ختم ہوئی ہے مولا دی آواز آنی بھی او سلسلہ رک گیا ہے اور ریڑا 3 واری روزانہ حال پوچھدا سی آجوں میں دی کیفیت نہیں رہ گئی ہے میں کہنا چاہنا سنگیو رب بلاوے گا اس بیمار نو تے کھڑا کرے گا اس بیمار نو جڑا میرے توڑے طرح نزلے دا بہانہ کرا کے نماز چھوڑ دے وے جمعہ چھوڑ دے وے سر پیڑ دا بہانہ لا کے نماز چھوڑ دے وے انہوں 10 کوئی بہانہ چلے گا اولے اولے بول دے پہ ہو کیا بہانہ کر سکتا ہے کوئی نہیں کر سکتا میرے بھائیو یہ تے چلو بیمار دی کہانی ہو گئی ایک ایسا بھی آئے گا جڑا آکھے گا جی میرے کم بڑے سن نوکری سی سرکاری حاکم سا کچھ علاقے دا تھانے دار بھی دوجے لفظہ میں چاہ جائے اس تو وڈا جناب اعلیٰ صوبے دا بھی جناب اعلیٰ تے ضلع دا بھی امیر آ جائے اس تو علاوہ ملک دا بادشاہ بھی آ جائے دے بہانہ بڑھائے میرے ربا علاقہ بڑا وڈا سی ٹائم نہیں سی ملدا ڈیوٹی تو اللہ فرمائے گا بلاؤ میرے سلیمان علیہ السلام سلیمان علیہ السلام آ جا مڑ گئے کون سلیمان علیہ السلام مشرق تو مغرب شمال تو جنوب پوری دھرتی تے حکومت تے جنہ دا بھی بادشاہ انسانہ دا بھی بادشاہ اتنا وڈا بادشاہ اتنا وسیع حلقہ
اللہ انہوں بلا کے فرمائے گا ساری دھرتی تے حکومت کر کے جنہ انسانہ دے فیصلے کر کے کدی سلیمان علیہ السلام نے تے نہیں آکھیا کہ اج نماز دی چھٹی تے تو نکے جے علاقے دی ڈیوٹی کر کے آکھیں کہ جناب میں نو ٹائم نہیں لبا، اللہ فرمائے گا لے جاؤ انہوں جہنم وچ۔ پھر آئے گی ایک عورت، بیبیاں اگر سماعت کر رہی ہیں نے تے اس گل نو دل دی تختی تے لکھ لین، اگر اس کیمرے دے ریفرنس نالے پیغام پہنچ رہے آئے تے گھراں وچ بیٹھیاں دھیاں بہناں ماواں اینو سمجھن کہ قیامت دے دن عورت آئے گی آ کے بہانہ بڑھائے گی۔ بندہ بڑا سخت سی، ناراض ہو جاندہ سی، گھر دے کم کاج وچ مصروف ہوندی سا، ٹائم نہیں سی لبدا، ایہی بہانہ ہوندا۔ کسے بی بی نو نماز دا آکھو تے آکھے گی ٹائم نہیں ہوندا جی، گھر دا کم کاج بہت ہوندا، ٹی وی تے ڈرامے دیکھن دا وقت ہے، فلم دیکھن دا وقت ہے، جناب 3-4 ڈرامے ہندوان دے دیکھن دا وقت ہے، نہیں وقت تے اللہ دے قرآن پڑھن دا وقت نہیں وقت ہے، اندے تے قادی سبحان اللہ، اندے تے انہ للہ پڑھی جائے۔ اس قوم نو کی دسیا جائے کہ اچھا کوئی نہیں، اے بھی انہ دی مہربانی ہے کہ سیدھا سادہ آیا بیٹھا ہے کہ تساں ساڑیاں محفلان دی برکت ہے کہ اس جگہ دے ہوتے ایسے سیدھے سیدھے لوگ آتے ہیں، اتھے تے ڈنگے سیدھے ہو جاندے ہیں حضور دے ذکر دا صدقہ، نیت سیدھی کر کے آون تے اے محفلان او بابرکت محفلان ہے، گل کوئی دین دی کرن اللہ ہوئے تے کھری گل کرے، اتھے تے بڑے بڑے ڈنگے سیدھے ہو جاتے ہیں۔ صاحبو عورت آکھے گی گھر دا کم کاج بہت سی، شوہر ظالم سی، سخت بڑا سی، اللہ کریم بلائے گا حضرت بی بی آسیہ نو، حضرت موسیٰ دا کلمہ پڑھنا لی، فرعون دی بیوی سی، تے کتنا مشکل ہے ظالم بادشاہ دے سامنے ایک عورت دا حق بولنا، بولو تو صحیح، تے مسلمان کیوں ہوئی؟ اینو مسلمان بھی ایک عورت نے کیتا، ایک عورت دی قربانی دیکھ کے بی بی مسلمان ہو گئی۔ عورت کون سی؟ وہ ماشتہ ہے فرعون دی بیٹی نو کنگی کر دی سی۔ گو کہ اس واقعہ دی صحت کلام الگ چیز ہے، لیکن واقعہ بہر صورت موجود ہے، اور انو صحیح ابن حبان دے اندر بھی صاحب صحیح ابن حبان نے نقل کیتا، اور متعدد تفاسیر دے اندر بھی یہ موجود ہے کہ وہ کنگی کر رہی سی، ہاتھ وچ کنگی گری تے انہیں آکھیا بسم اللہ الرحمن الرحیم۔ ساڑی قوم دے ہتھوں کوئی شے ڈگے تے نالی گال کڈن گے، گال کڑ کے انہوں چکن گے، گال نہیں کڈنی، جدوں کوئی چیز ایویں دی ہوئے کہنا ہے حسبی اللہ، کی کہنا ہے؟ ٹھڈا لگ جائے تے کہنا ہے حسبی اللہ، کوئی چیز چکن لگو تو بسم اللہ الرحمن الرحیم، اللہ دے نانل انہیں چکیا تے فرعون دی اس بیٹی نے آکھیا آکھے یہ اللہ کون ہے؟ کہہ دی اللہ ربی و رب السماوات والارض، اللہ میرا بھی رب ہے، زمین آسمانہ دا بھی رب ہے۔ انہیں کہا آوا غیر آبی، کیا میرے پیو تو علاوہ بھی کوئی رب ہے؟ انہیں کہا تیرا پیو جھوٹا ہے، سچا رب اللہ ہی۔ ایک خبر پہنچی ہون فرعون تک، تے تھانوں پتہ ہے اتھے تے نون لیگیاں نو ووٹ نہ دیو تے جھوٹے پرچے کرا دین، پی پی آلے نو ووٹ نہ دیو تے تھانے جناب آلہ شامت آئی ہوئے، بلے آلہ نو ووٹ نہ دیو بدماشی تے اتران، اتھے تے جناب آلہ الطاف حسین نو ووٹ نہ دیو، کراچی ہے جناب بوریاں چلاشاں بند ہو جان، یہ نکے نکے بدماشاں دا ایک کام ہے تے جڑا پوری دھرتی دا وڈا بدماش سے کتنا وڈا ظالم ہوئے گا۔ انہیں کہا انہوں بھی لے آؤ، اندے گھر جڑے بچے نے انہوں بھی لے آؤ، سامنے جناب اعلیٰ کڑا ابل دے پہنے، کہندہ یا میں نو سجدہ کر یا تینوں بھی تے تیرے بچیاں نو بھی سٹاں گا میں اس کڑا دے اندر واری واری۔ ہائے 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 واہ منظر، اے منظر جڑے اکھاں نال دیکھے نہیں جا سکدے، کناں نال سنے نہیں جا سکدے، کیا حوصلے جنہ برداشت کیتے نے۔ دین لب گیا سستا،
آج جوان میں دیکھدا کیویں داڑھی منڈی ہوندی جے دین واسطے دیندا قربانی میں دیکھدا بڈھا بابا کیویں جناب دین چھوڑ کے گھر وچ بیندا کہ دین واسطے نے دتی ہوندی قربانی دین لب گیا سستا مولوی صاحب نے اذان چپڑی مراں گے کوئی جنازہ پڑھا دے گا بس اللہ خیر صلی اللہ اور میں انتہائی افسوسناک حالت دے ہوتے میں گل کردہ ہونا کہ علماء کرام تساں اس قوم نو دین دی اہمیت سمجھائی نہیں اتھے ڈاکٹر صاحب فیس بھی لوے انتظار بھی کراوے سرکاری ہسپتالاں میں بندے مردے ہونے تے ڈاکٹر تے نرساں ہڑتال کر کے بیٹھی اور کدی قوم نے گل کیتی ہے ڈاکٹر دے خلاف نہیں گل کرے مرنا کسے تے مولوی صاحب دا کدی تسا سنے ہوئے جنازہ آگے پیا ہوئے تے مولوی ویر گیا ہوئے کہ نہیں جی 20,000 دے گا تے جنازہ پڑھاواں گا کدی ہوئے کدی کسے غریب دی دھی دے نکاح دا ٹائم آیا ہوئے تے مولوی صاحب روز کے چلا گیا ہوئے جی میں 50,000 دے ہوگے تے جنازہ نکاح پڑھاواں گا کدی نکاح واسطے مولوی نے ہڑتال کیتی ہو جنازے واسطے جمعے واسطے تے پھر بھی اس قوم تو جدوں پوچھو مولوی لوٹ کے کھا گئے مولوی برباد کر دیا مولویوں نے ایسا کر دیا مولویوں نے ویسا کر دیا ووٹ دینے لوہارا نو ملک شیشے دا حوالے کر دینا بدماشاں دے لٹیریاں تے سنگ دلان دے تے کہنا پھر مولویوں نے برباد کر دیا آؤ تانو دساں دین جنہاں نو قربانیاں نہ لبدا ہے پھر دین دی قدر بھی کر دینا اونچا بولو آؤ میرے بیلیوں ذرا دیکھو تے صحیح جس ویلے اس بی بی نو آکھیا یا بچے بچا لے یا جناب اعلیٰ ایمان بچا لے انہیں آکھیا ہے میرے 2 بچے نے میرے 2 لکھ بھی ہو میں مولا دے نام دے تے قربان کر دے یہ تیری غلط فہمی ہے کہ تو میرے دل وچ اللہ دی محبت رو کڈ لوے گا بدماشا جو کرنا چاہنا ہے کر لے انہیں ایک بچے نو سٹیا جس ویلے جناب اعلیٰ تھوڑی دیر بعد اودیاں ہڈیاں تے تیرن لگ پئیاں باسودا سارا جناب اعلیٰ کٹھا ہو گیا کوئلہ بڑھ گیا اور جناب اس تو چھوٹا بچہ یا بچی اجے دودھ پینا سی انہوں جس ویلے جلاد نے اودی گود وچوں کھچے آئے ایک واری ماں دے دل وچوں ہوں کٹھی ہے یار ماں پھر مائی ہوندی ہے وی ایسا فرماندے نے باغانے وچ ہریل توتا اڑدا ڈالی ڈالی تے باوا باج محمد بخشا آج کون کرے رکھوا میرے بیلیوں ماں فرمائی سی دل چجے خیال آیا میرا بچے دائیں تصور آیا رب نے ایمان بچانا سی اللہ دے شہید بچے دی روح سامنے آگئی دے کہنے اماں گھبراوی نا بس اگ دا پردہ ہی لگنا ہے اس پردے تو لنگے گی تینو جنت دے سبز دروازے نظر آنا شروع ہو جاؤں گے اماں گھبراوی نہ تیرے بھائیو اے اس بی بی دی میں گل کر رہے ہوں واقعہ میرا آج اٹھا کے دیکھو متعدد حدیث دیا کتابوں میں بھی ہے کہ میرے سرکار نے فرمایا میں ایک ایسے سرخ ٹیلیاں تو گزرے جتوں میں نو جنت دی خوشبو آئی حضور فرما دے رہے میں پوچھیا ایک کیڑی جگہ ہے جبریل نے دسے آئے اس عورت دیتے ہوندے بچیاں دی قبر والی جگہ ہے جنہوں فرعون نے چلا کے مارے آسی جدو اس عورت تو آخری خواہش پوچھی گئی سی ہاں تیری آخری خواہش کی ہے تے کہہ دیئے میں نو تے میرے بچیاں نو کٹھا مارے آتے نہیں تو سا الگ الگ کر کے مارے آئے چلو جدو ایسا مر جائیے شہید ہو جائیے سانو ایک کھڈے وچ دفن ضرور کر دے آجے میں اپنے بچیاں نہ لکھو جگہ تے دفن ہونا چاہنی ہوں تے میرے آقا 2500 سال بعد میرا جالی رات گزرے حضور فرما دینے میں نو تو جنت دیا خوشبوہ آ رہی ہے میرے بیلیوں اس بی بی دا جدو صبر دیکھے آسی بی بی آسیہ بھی کلمہ پڑ گئی انہیں آکھیا کیڑا ایسا جذبہ ہے جو ایک کمزور غلام تے باندی تے کنیز نو اتنا بہادر بنا دینا ہے جو فرعون تو نہیں ڈر دی انہیں سپاہیہ تو نہیں ڈر دی انہیں جلادہ تو نہیں ڈر دی بی بی آسیہ بھی کلمہ پڑ گئی جدو کلمہ پڑ گئی اور فرعون نے بکھا رکھیا پیاسا رکھیا جیلے سٹیا پر بی بی نے دین نہیں چھوڑے
او بی بی بکھی پیاسی دین دے اتر رہے، ایک قوم رج رج کے سہریاں افطاریاں کرے تے روزہ رکھنا گوارا نہ کرے۔ میں آقا قادیاں مردانگیاں نے توڑیاں، کس چیز دیا توڑیاں مردانگیاں نے؟ کدھی شیشے اگے اپنے آپ تو سوال تے کرو، کیا توڑی روح تو انو ملامت نہیں کر دی؟ تُسا اپنی روح نو کتنا میلا کر لے آئے، اپنے کپڑے آندھی کیڑا میں آلہ گندگی فوراں نظر آ گئی، لیکن اندر دی گندگی کیوں نظر نہیں آئی؟ یہ اندر دا گند کیوں نظر نہیں آیا؟ ایک مرلے دے کمرے وچ تیرا کوئی معزز مہمان آ جائے کہ تو اس کمرے دے اندر دوستا اپنے اس دوست نو نہیں بٹھانا کہ جناب اس کمرے وچ چھپکلی مر گئی ہے، مینڈک مر گیا ہے، جتھے نکا جا جانور مریا ہوئے تے چھوٹا جا گند ٹکڑا ہوئے اتھے تے مہمان عزت والا نہیں بہنا تے اس دل دے اندر سارے جگ دا مردار پیا ہوئے، کیا اتھے حسین دا نانا بہ سکدا ہے؟ کیا اتھے اللہ دا ڈیرا ہو سکدا ہے؟ کیا اتھے مولا کریم دا عشق وس سکدا ہے؟ مینوں دسو تے صحیح اے دل اس ویلے آباد ہو سی جدوں حرام تو پاک ہو سی۔ اونچا بولو تو صحیح۔ ایتھے نقیب بھی تے نات خان بھی جناب اعلیٰ قوم دیا جیبہ وچ روپیے کڈن واسطے آکھن گے میں دعا کرتا ہوں جس نے جناب جتنی اونچی آواز سے سبحان اللہ کا رات کو سوئے اور جناب اعلیٰ آمنہ کے لال کی زیارت ہو جائے۔ ایک قوم جڑی زیارت رسول کرنا چاہتی ہے، میرا ایک سوال ہے، دن رات ٹی وی تے کیبل تے ڈش دیکھنا لے، انٹرنیٹ تے بےہودہ چیزاں دیکھنا لے، کیا ایک گندیاں اکھاں میں جتنے منظر وستے پہنے، کیا ایک قوم تصور کر سکتی ہے اس گندی اکھ دے اندر حسین دے نانے دا پاک جلوہ آ جائے گا؟ کیا جناب اعلیٰ اساں اپنے آپ تو کبھی سوال کیتا ساڈا نبی پاک ہے طیب تے طاہر جناب اعلیٰ اتنا عظیم نبی جنہیں برابری دا اللہ تعالیٰ نے کوئی نبی دھرتی تے بڑھایا ہی کوئی وہ عظمتوں والا نبی اللہ اکبر۔ نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، محفل میلاد مصطفیٰ، علماء اہل سنت۔ میرے بھائیو کدی اپنے آپ تو سوال کیتا ہے ایسا کہ جناب آقا نو دیکھنا چاہنے اندر وسانا چاہنے انہیں ربیع الاول آئے گا تو سن دیکھو کہ گلیاں سجن گیاں بازار سجن گے گلیاں صاف ہو رہی ہیں پہاڑیاں بن رہی ہیں فلانی شے ہو رہی ہے۔ میں میلاد تو منع نہیں کردا لیکن اتنا ضرور کہنا جڑے پیسے تو پہاڑیاں تے لانا ہے، جڑے پیسے تو جناب اعلیٰ گلیاں دے چونے تے جناب سجاوٹ تے لانا ہے، کاش میلاد دی محفل بھی کر تے انہاں پیسے دے نال اپنی بستی دے کسے غریب دے گھر دا راشن دے دے تے تیرے تے میلاد والا بھی راضی کائنات دا رب بھی راضی۔ میلاد دی محفل سادگی نل کرا لے اتھے حضور دا ذکر کر لوگاں نو جوڑ لے، لیکن جڑا پورے بستی دے اندر لائٹنگ تے خرچہ ہونا، جڑا پوری بستی دے اندر جناب دکھاون واسطے خرچہ ہونا، او دکھاوے دی بجائے سرکار دے امت دے اتے جناب ہوندا خرچہ کیتا جائے، اللہ دی قسم اللہ بھی راضی ہوندا نبی بھی۔ ہن کئی تو انہوں داتا صاحب جاندے نظر آونے ڈھولک دی تھاپ تے نچدے ہوئے جناب داتا سرکار جا رہے نے جی چادر چڑھاون جاندے پئے میں میرے بیلیو خالصتاً قادری المشرب ہون دے باوجود خالصتاً تاجدار بریلی دے نظریے دا غلام ہون دے باوجود میں تاڑے اگے اے بابانگے دہل کہنا چاہنا کہ اس ذہن دے اندر جناب اعلیٰ اگر کوئی ایسا خیال تے تصورے تے کر دے ہو کہ ساڑھے بابیاں نے جناب اللہ دی مخلوق دی خدمت تو منع کیتا ہوئے اے ذہن اچ رکھو ساڑھے ولی یہی سمجھان دے گئے اور سارے انہ ولیاں نالوں اس عظیم ولی دی گل سناوا جڑا میرے آقا دا خلیفہ بلا فصل سیدنا صدیق اکبر آخری وقت تے اپنی بیٹی نو بلا کے بی بی عائشہ نو فرمان دینے بیٹی میں نو کفن دینا تے جڑے میرے کپڑے نے ہی دھو کے انہا ہی کپڑے آندہ میں نو کفن دے دے آجے تے بیٹی رو پئی میری تے توڑی روحانی اممہ حضرت بی بی عائشہ رو پئی ابا جی تو انو آلہ کفن دے آنگے تو انو سوڑا کفن دے آنگے تو سا حضور دی امت دا اتنا کم کیتا ہے تو سا ختم نبوت تے پہرا دیتا ہے تو سا حضور تے دین دیا بنیادہ بچائیا نے حضور تو انو سوڑا کفن دے آنگے آپ نے فرمایا نہیں
نوے کپڑے دا مردے دی بجائے زندہ زیادہ حقدار ہے. جڑا میرے کفن واسطے نواں کپڑا لینا ہے وہ کسے غریب نو کپڑے لے دے آج. میں اگر غلط بولا میرا گریبان پکڑو, میں غلط بولا تے میری گل نو جھٹلاؤ, لیکن میں کہنا چاہنا جے کفن واسطے صدیق اکبر فرماون کے جناب اعلی او نوے تے قیمتی کفن دے کپڑے دی بجائے میں نو پرانا کپڑا دے دے آجے, پر حضور دی امت تے رحم کر لے آجے, حضور دی امت تے غریبہ تے رحم کر لے آجے. کاش تساں گریبان آئے جھانکیا ہوئے, یہی پیغام میرے داتا دائے, یہی پیغام میرے خواجہ دائے, یہی پیغام میرے تاجدار بریلی دائے, یہی پیغام ساڑھے بزرگاں دائے, یہی لکھا تے کروڑا حضور دے عاشقاں دائے کہ حضور دے سچے عاشق تے ہوئی ہونے لے جڑے اپنے تو زیادہ لوگاں دیا ضرورتاں نہ خیال رکھنا. اچھا بولو میرے بھائیو. چلیے ذرا گل لمبی ہو رہی ہے. بی بی آسیہ نے جس ویلے منظر دیکھے مسلمان ہو گئی, بک دیتی گئی لیکن دین نہ چھوڑے. آخر وقت چونر سلیب دے اتے بی بی نو لٹا کے کل مارے, ہاتھ کل مار کے لکڑی نل جوڑے. میرے بیلیوں بھائیاں دے جس ویلے پاواں دے اندر, لتاں دے اندر, گوڈیاں دے اندر, پیٹ دے اندر وڈے وڈے کل مار کے پچھوں موجود لکڑی دے نال بی بی نو جوڑتے ٹنگ دیتا گیا. ہن ذرا سوچو کہ زخمہ وچ لہو گر رہا ہوئے تے بی بی نے منگی دعا, رب ابن لی عندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین. دعا منگی ہے میرے مولا, میرا گھر بڑا جنت دے نال, جنت دے وچ تے اوتھے بڑا رب ابن لی عندک تیرے نیڑے ہوئے, آئے ہوئے جنت تیرے نیڑے ہوئے, تیرے قریب ہوئے, جنت بھی رواں تے تینوں بھی دیکھا. اللہ نے وہ گھر دکھایا جتھے میرے نبی نے رہنا تے قیامت دے دن اس بی بی دا نکاح بھی ساڑھے آقا نل کیتا جانا ہے. اللہ نے وہ گھر بھی دکھایا, اپنی دید بھی کرائی. جدو جلوے دیکھے مولا نے زخمی بی بی مسکرا پہ. ایک قوم کہنی ہمیں نماز میں مزہ نہیں آتا, تو کدی نمازوں میں پڑھی ہوئے تھے تینو مزہ بھی آوے. حضور تو پوچھیا سی جبریل نے احسان کیا ہے, میرے آقا نے فرمایا سی انت عبد اللہ کانک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک. احسان یہ ہے کہ تو اپنے رب کی ایسے عبادت کر کہ گویا تو اس کو دیکھ رہا ہے, اگر تو اس کو نہیں دیکھ رہا تو یہ سوچ کہ وہ اللہ تجھے دیکھ رہا ہے. اچھا بولو انج دی کدی نماز کسے پڑھی؟ بڑھے ہو گئے ایسا کدی انج دی نماز بھی پڑھی کہ رب دیکھدا پیا ہے. تے جے کسے نماز وچ خیال آ بھی جائے تے اتراندہ نہ پھرے. ایک مولانا کو ایک بندہ آیا نا تے کہندا حضرت جی اللہ کا شکر ہے مجھے درجہ احسان مل گئے, میں جب نماز پڑھتا ہوں تو مجھے ایسا لگتا ہے جیسے مجھے میرا رب دیکھ رہا ہے. تو اس مفتی صاحب نے مسکرا کے آکھیا انہیں کیا صرف نماز وچ لگدا ہے رب دیکھ رہا ہے کہ جس ویلے دکان تے سودا ویچ رہے ہونے ادو بھی سوچے کہ اللہ دیکھ رہا ہے. جس ویلے آڑتی دی دکان تے بہ کے کوئی بندہ کھوٹے سودے نو کھرا بنا کے ویچ رہے ہوئے کدی انہیں بھی سوچے کہ اللہ دیکھ رہا ہے. سنو بھائیو, ساڑی صرف نماز عبادت نہیں, ساڑا کاروبار بھی عبادت ہے. میرے آقا نے فرمایا جڑا تاجر ایمانداری نال سودا ویچے قیامت والے دن اللہ انہوں نبیوں دی صف وچ کھڑا کرے گا. امین تاجر دے بارے وچ اے شان ہے میرے آقا نے فرمایا. بہرحال بی بی نے دیکھی جناب جنت, میرے مولا نو دیکھیا تو بی بی مسکرا پئی, ہسن لگ پئی. درباری کے اندر پاگل ہو گئی. فرمایا میں پاگل نہیں ہوئی, تساں پاگل ہو گئی. جو میں دیکھیا ہو تساں دیکھ دے تے تساں بھی ہس دے. عاشق کہندے نے کیوں ہسی سی بی بی کہ یوسف علیہ السلام نو تک کے اگر عورتاں انگلیاں کٹا لین تے پتہ نہ لگے تے جنہیں یوسف دے رب نو دیکھیا ہوئے انہوں کا دیا تکلیف. اسے واسطے کوئی کہہ گیا کہ عشق نہیں آیا گانیو لایا جا دیا لگ جان پھر
فیر میں بجھایا جانیا. ہاتھ کھڑا کر کے میرے نال مل کے پڑے جنہوں بہت زیادہ سردی نہ لگی ہوئے, جنہیں سینے دے اندر کوئی عشق دی چنگاری جاگ پئی ہوئے, جنہوں میری پونے گھنٹے دی تقریر کم از کم اتنا زندہ کر چکی ہوئے کہ وہ دا جینا بھی اللہ رسول واسطے, وہ دا مرنا بھی اللہ رسول واسطے. میرا دنیا دے عشق دی بجائے حسین دے نانے دے عشق نو اپنے دل وچ بسا چکیا ہوئے. بس وہ میرے نال مل کے پڑے کہ عشق دی آیا کلیو لایا جا لگ جان پھر اور رخ ہوئے یار دا نگاہ سامنے پھر نہیں ہو گلی تنا بچایا جا دیا لگ جان پھر میں بجھایا جاندیاں لگ جان عشق دیا کلیو لایا جاندیاں لگ جان پھر نہیں بجھایا جاندیاں. قیامت دے دن اللہ اس بی بی نو بلائے گا. گالی یاد ہے نا کہ تو شروع ہوئی سی او بی بی آئے گی جیڑی عورت کہنی سی جی میرا شوہر بڑا ظالم سی, کم بڑے گھر دے آئے سن تا نماز نہیں پڑھ سکی. اللہ بی بی آسیہ نو بلا کے آکھے گا کیا ایویں دا بھی تیرے نال سلوک کرنا لاہے سی جی میں اے دے ہاتھ چ کل لگے انہیں پھر بھی میرا نام نہیں لینا بند کیتا, انہیں میرا نام لینا بند نہیں کیتا, میری عبادت بند نہیں کیتی. تے تو کیوں وقت آن تو پہلے میں نو چھوڑ گئی, ایسے وقت تو پہلے میری عبادت کیوں چھوڑی. اللہ فرمائے گئے نو لے جاؤ جہنم دے اندر تے بہانے ہو جانے جے ختم. آج وعدہ کرو جدوں تک جیواں گے نمازی رواں گے, بولو انشاءاللہ. اچھا بولو انشاءاللہ. ساتھیو بے نماز بندے نہ لو, خنزیر پناہ منگ دے یا اللہ تیرا شکر ہے تو میں نے سور بنایا, بے نماز نہیں بنایا. کدی ایسا سوچی ایسا کیڑی منزل تے آکے کھڑے ہو گئے. کوئی بندہ سانو اے بول دے وے نا ایسا لفظ تے بندے مارن مریجن تک چلے جائیں تے سور پناہ منگ دے یا اللہ تیرا لکھ لکھ شکر ہے تو میں نے سور بنا دیتا ہے لیکن بے نماز نہیں پڑھا. تے جس نو مالک کائنات صحت دے وے, مال دے وے, عزت دے وے, سارا کچھ موجود ہوئے, ٹی وی تے بیٹھا ساری رات اکھ نہ جھم کے, نیٹ تے بیٹھا پیکج لا کے جناب اعلیٰ ساری رات بیٹھا روے, لیکن قرآن دے 2 صفحے پڑھ دے موت پہ جائے. تو سب جمعے والے دن دیکھ دے نہیں, میں تے ہر جمعے منظر دیکھنا. ساڑی او قوم جڑی 3 گھنٹے دیاں فلماں 100 اوور دے میچاں وچ نہیں نہ تھکی, کھوکھے دے اگے کھلو کے پورا میچ انج کھڑے کھو کے ویکھ لیندے نے. او بندے بھی جمعے وچ آ کے 5 منٹ دا ہوندا ہے عربی خطبہ, میں 5 منٹ بھی زیادہ کہنا اس تو تھوڑا ہوئے گا 3-4 منٹ. تے تساں غور کر کے دیکھیا جے کہ انہاں صفاں دے وچوں کم از کم 60% لوگ ستے ہوئے. تے جڑی قوم گانے تے بیدار ہو جائے تے قرآن تے سو جائے, جڑی قوم بے حیائی واسطے ترو تازہ ہوئے تے او قوم حیا واسطے تے نیک کم واسطے پریشان تے بیمار ہو جائے, انہوں نندر آ جائے, ان دا دماغ بھنگی نالو زیادہ گندہ. میرے اس لفظ تے ناراض نہ ہو, میں نہیں کہہ رہا. ایک گل مولانا روم علیہ رحمہ نے لکھی, ایک بھنگی جان دے ہو نا, اونچا بولو جان دے ہو نا, وہ بھنگی نو ایک نو بلایا بادشاہ نے محل دی صفائی واسطے وہ آیا تو جو محل دے اندر بڑے آتے قسم و قسم دیا خوشبوہاں درباریاں نے لائی سن, بادشاہ نے لائی, خوشبو دے دماغ نو چڑھ گئی, اتھے بے ہوش ہو گئے. ہن کوئی انہوں پانی سٹ رہا ہوئے, کوئی تلیاں ملے, انہوں ہوئی ہوش آوے,
اتنے بیٹھا سی کوئی سیاح، انہیں کہا جی کسی دی جراب اگر کوئی بہت دن دی پرانی ہوئے نہ کوئی موزہ پایا ہو جڑا لاتھا نہ ہوئے کوئی 2-4 دن تے بہت بدبو والا ہوئی دی ناسا چ دیو تے پھر اٹھے گا. انہیں جناب لا کے موزہ اندے نکے چ دیتا تے اٹھ بیٹھا. گل ہسن دی نہیں گل رومن دی ہے کہ اس قوم دی ذہنیت بالکل اس بھنگی والی ہے کہ جڑا گندگی اچ پورا دن پیا رہے تے انہوں نیندر نہ آوے اندے ہوش ٹھکانے رہن، لیکن جس ویلے خوشبو چاہے تے اس ویلے بے ہوش ہو جائے. ایک قوم سارا دن بے حیائی دے کم وچ لگی رہے تے ترو تازہ رہے، بازار وچ نیندر نہ آوے، لیکن مسجد دے وچ آ کے اللہ دے گھر وچ آ کے نبی دی محفل وچ آ کے نو نیند آوے. مسلمانوں اپنے گریبان جھانکیے، عشق دعویاں دا نام نہیں، عشق عمل دا نام ہے. اونچا بولو. اس قوم نو معذرت نال میں کہنا چاہنا کہ کافر دی گل تے یقین ہے، رنڈی دی گل تے یقین ہے، بدماش دی گل تے یقین ہے، نہیں یقین تے اللہ دے قرآن تے نہیں، نہیں یقین تے محمد عربی دے فرمان تے نہیں. میں شاید کوئی آنکھو جی مولوی غلط کہہ رہے ہیں، ایتے کتنے ایسے بیٹھے جنہاں نے ٹی وی دیکھ دیکھ کے سگریٹ شروع کر لیں تے سگریٹ دی تعریف ہے ٹی وی والے کی آکھن گے کہ تو پہاڑ تے چڑھا کے نا بندے نو تے وہ سگریٹ پی رہا تے کہتے جی جاں بازوں کا انتخاب، یعنی مطلب یہ ہے کہ سگریٹ پی کے اتنا طاقتور ہو گیا کہ پہاڑ چڑھ گیا تے سگریٹ پین والے تو سیڑھی نہیں چڑھی جاندی. ایویں ہوندا کہ نہیں؟ ایک رنڈی دے منہ تے پہلے کالک ملدے نے، اوندا منہ کالا کردے نے ٹی وی والے، انہوں کالی بنا کے اون دی فوٹو لے کے کہندے نے جی پہلے ایک کالی سی انہیں اے صابن لایا تے چٹی ہو گئی تے اگلے دن تو وہ صابن وکنا شروع ہو جاتا ہے. ٹی وی تے آن والی ایک رنڈی دے جھوٹ تے اتنا یقین ہوئے تے میرا نبی حسین کریم دا نانا فرمائے قرۃ عینی فی الصلاۃ، میرے اکھ دی ٹھنڈک نماز چھے. اس قوم نو حسین دے نانے دی گل تے اعتبار نہ ہوئے، میں نو دس اے ایمان ہے کہ بے ایمانگی ہے. اپنے آپ تو پوچھئے، اپنے آپ تو سوال کریے مولوی نے کی کہنا ہے، مولوی دا کہنا آج کون بندہ ہے، مولانا دی کی حیثیت ہے. اپنے آپ تو ساتھیوں پوچھو اسا خود کتنے بڑے عاشق رسول بڑے بیٹھے. سرکار دی سنت داڑھی شریف یہ عزت ہے کہ نہیں؟ کیڑا کیڑا عزت انہوں سمجھتا ہے، جڑا عزت سمجھتا ہے وہ ہاتھ کھڑا کرے. ماشاءاللہ سارے سمجھتے ہیں. میں آج تک ایسا بندہ نہیں دیکھیا جنہیں کسی نو پیسے دے کے آکھیا ہوئے چل 50 روپے پھاڑتے میری عزت پیرے چ رول دے. اس قوم نو دیکھیں. پگڑی نو عزت سمجھ دے ہو، پگڑی نو کوئی کہندہ کہ انو پیرے چ رول، اس پگڑی نالو وڈی عزت ہے حضور دی سنت. تو جڑا بندہ اے آکھے نائی نو کہ جناب چل پھاڑ 50 روپے تے جناب رگڑ کے من دے، میں نو دستے صحیح کہ کیا اے عشق دی علامت تے ایویں موت آ گئی تے قبر دے اندر حضور نو کی جواب دے ہوگے؟ میں جوانہ نو آکھاں، میرے جوان بھائیو، میں بزرگاں نو آکھاں، بزرگو اپنے چہرے تے حضور دی سنت سجاؤ. قبر جدو حضور نے آنے نا ایک واری تو کہہ دیتا نا حضور سارے جگ نے تانے مارے نے پر میں تہاڈی سنت نہیں چھوڑی، میں جگ دے تانے سن لینے پر تہاڈی سنت تو منہ نہیں موڑیا. تے میرا نبی او لجپال ہے جنہیں اعلان کیتا ہویا ہے، جنہیں فتنے دے دور وچ میری ایک سنت نو زندہ کیتا، اللہ انہوں 100 شہیداں دا ثواب عطا فرمائے. اے وعدہ میرے نبی دا کدی جھوٹا ہو سکتا ہے؟ کیونکہ میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن. مل کے پڑھیے میرے آقا دی زبان ہو، میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن. کسے ہور دا بیان چنگا لگدائی نہیں، کسے ہور دا نہیں، کسے ہور دا بیان. جب میرے نبی دی گل تے اعتبار ہے پھر آج وعدہ کرو کہ آج تو بعد نماز پڑھ سو تے 5 وقت پڑھ سو. بولو انشاءاللہ.
لبیک یا رسول اللہ دا جھنڈا ملا شریف آ رہا ہے اپنے گھر تے لاؤ تے دو چار لڑیاں خوشی دی علامت واسطے بھی لاؤ لیکن اپنے اندر حضور دی شریعت دی محبت دی لڑی بھی لاؤ اپنے چہرے تے سرکار دی سنت دا نور بھی سجاؤ 5 وقت مولا دے دربار چ حاضری بھی دیو ایک باری میرے آنکھیں تے تجربہ چا کرو کہ 5 وقت دی پڑھو نماز او بندہ جڑا کہندا ہے پورا دن ٹائم ہی نہیں لبدا ڈیوٹی بھی کرے 5 وقت دی نماز بھی پڑھے تے ٹائم پھر بھی بچے گا او دے دن وچ برکت ہوندی ہے جڑا نماز نہیں پڑھدا سارا دن ڈھگے دی طرح جناب اعلیٰ خود گرد گھومن والے اس بیل دی طرح پھردا رہے دن چاہے سخت گرمیاں دا وڈا 16 گھنٹے دا دن بھی ہوئے او دے کم نہیں مک سکدے جے او مولا دے دروازے تے نہیں آیا تے دن چھوٹا جا ہوئے تے تو اپنے مالک دے در تے آون والا ہوئے اللہ تیرے کم وچ برکت پا رہے اور میں ایک کئی مرتبہ آزمایا ہے کہ فجر نو با جماعت نماز پڑھ کے کوئی بندہ سووے ساری رات دا جاگیا ہوئے سفر نہ با جماعت پڑھ کے سووے تے 2-3 گھنٹے بھی اگر نیند کر لوے نا تے ان دی کسر پوری ہو جاتی تے جیڑا بندہ نماز چھڑ دے وے تے سو جائے کیونکہ ڈرائیور اور تے مستقل ڈرائیور رکھ دے پہلے دور سی جس وقت ڈرائیور بدل دے رہتے سن میں حساب لائے کہ جڑے ڈرائیور نو ایک دو دفعہ کہہ نہیں ہوتا ہے کہ اگے ہون بندہ ڈھیٹی ہو جائے بے شرمی ہو جائے تو مولوی لڑتے نہیں سکتا تو جس ڈرائیور نے نماز نہیں نہ پڑھنی انہیں فون تے لڑ دے رہنا فلانا کم رہ گیا فلانا کم رہ گیا فلانا کم رہ گیا ان دی گل ختم ہوندی نہیں نہ انہیں کم مکدے نے لیکن جنہیں مولا دے دروازے دے ہوتے اپنا ڈیرا لا لیا انہوں پھر لوگاں دے دروازے دے ہوتے نہ ہاتھ پھیلاون دی ضرورت پہندی ہے نہ بھیک منگن دی لوڑ پہندی ہے اللہ ان دی تھوڑی دے اندر بھی زیادہ برکت پا دے یہ پکی بات ہے اور اگر انہوں تو سا سمجھ لیا سمجھ لو تو سا کامیاب اگلی گل ہے گھران دے اندر حضور دے دین دا نظام لے آنا کم از کم کسے پوچھے اسی کم از کم جی مسلمان دی ڈیوٹی کی ہے میں کہ کم از کم مسلمان دی ڈیوٹی ہے کہ حضور دے دین نو پوری دنیا تے غالب ہون دی کوشش ضرور کرے تے نیت کہ ساڑھے نبی دا دین پوری دنیا تے غالب آوے ایک ان دی کوشش ضرور ہونی چاہیے نیت ضرور ہونی چاہیے تے سارے جہان تے وہی دین غالب کرے گا جڑا کم از کم اپنے تے اپنے گھر دے ہوتے تے کرے تے تسا اس پاکیزہ دھرتی دے رہن والے ہو علامہ اقبال دی دھرتی والے وارث شاہ دی دھرتی والے علامہ اقبال علیہ رحمہ دی دھرتی والے داتا سرکار دی دھرتی والے میاں میر دی دھرتی والے تسا او غیرت مند دھرتی دے لوگ ہو کہ ساڑھے پرانے بابے تھے بیٹھے نے کسی کو پوچھو جمدی بیٹی دا پتہ لگدا نا کہ دھی ہے تے جمدی دھی دیا لتاں بھی بغیر کپڑے دے جدوں تک کپڑا نہیں سی پا کے ڈھانپی جاندی اس دھی نو بھی پیو نہیں سی دیکھدا تو سا اونا غیرت مندہ دی اولاد ہو تے آج ٹی وی نے برکہ ختم کیتا چادر آئی چادر ختم ہوئی دوبٹہ آیا دوبٹے تو بریک دوبٹہ آیا اوندے تو سر تو لے کے گلے چایا گلے تو غیب ہویا کمیز دیکھ جناب اللہ گریبان کھل گئے پھر جناب پچھو کپڑا کم ہو گیا چاک اتے ہو گئے پھر بریک پجامے آ گئے آج پیو دے سامنے او لباس پا کے دھی پھر دیئے تے پیو نو پریشانی نہیں ہو دی کہ جڑا لباس پا کے کنجری مجرہ کر دے ہمیں شرماندی سی اون دا لباس بھی قدر بہتر ہوندہ سی آج مسلمان دی بیٹی دا لباس اتنا بھی نہیں رہ گیا شادیاں دے ہوتے کدی تو سا غور تے کرو کیا یہ او دھیاں نے جو سیدہ فاطمہ زہرہ پاک دا نام لینا لیا کیا یہ او بیٹیاں نے جو حضرت بی بی زینب دیا غلام تے کنیز ہون دیا گلہ کرنا لیا سیدہ زینب اس واسطے رو پوائنٹ ابن زیاد دے دربار دے اندر تے ابن زیاد آکھن ابن زیاد دے درباری آکھن ابن زیاد آکھے کیا اس واسطے
دکھ ہے تکلیف ہے کہ سامنے شہداء دے سر نے تے بی بی آکھن نہیں شہیدہ دے سر دیکھ کے اسا نہیں روندے اساں شہیدہ دے وارث اساں امیر حمزہ دے وارث اساں علی دے وارث جعفر طیار دے وارث حضرت علی دے وارث حسن دے وارث اساں شہید دیکھ کے نہیں روندے یہ رونا اس واسطے ہے ساڑھے تے قرآن دی تلاوت دی آواز باہر نہیں سی جاندی اج تیرے دربار وچ بولنا پے گیا علی دی دھی نو جو دکھ تے تکلیف جو اذیت مینوں دی محسوس ہوئی ہے وہ مینوں اپنے بھائی دی شہادت دی بھی نہیں ہوئی حضرت حسین علیہ السلام دا جملہ سی آخر وقت کہ عورت دا پردہ کرنا شہید دے خون نالوں افضل ہے اساں کدی اپنے آپ تو سوال کیتا جیڑا بندہ دین دی خیرت دی گل کرے اون دے تے غصہ چڑھ جائے آج چوکاں دے وچ مسلماناں دیاں بیٹیاں دے فوٹو لگے نے کوئی شیمپو واسطے کوئی صابن واسطے مسلمان میں کیڑا رونا رو جس قوم دیا بیٹیاں دے سر تو دوپٹے کافر دے شیمپو دی مشہوری واسطے اتر گئے یہ نبوت جناب اعلیٰ پردے ایک کافر دی کریم دے صابن دی مشہوری دیون واسطے اتر گئے جس قوم دیا بیٹیاں دے پردے کافر دے جناب خوشبوہ دیا مشہوری دیون واسطے اتر گئے اس قوم نے کی عزت بچاڑیاں نے کشمیر دیا بیٹیاں دیا تواڈیاں تے رہوا فلسطین دیا دیا تک دیا پیا تے تسا پاکستان والے اسلام دے قلعے وچ رہن والے ایٹمی طاقت دے حامل ملک والے تانوں تے فلسطین دیا بیٹیاں رہوا تک دیا پیا نے تواڈیاں کہ تسا کدوں انہاں دی عزت بچاون واسطے جاؤ گے انہوں فلسطین دیا مسجدہ دے اندر اسرائیلی کتیوں نے انہوں دیا آہستہ لٹن ویلے مسجد دے سپیکر چلا کے انہوں نے منہ دے سامنے بیٹھ کر چھڈے انہوں بیٹیاں دیا چیخانا مسلمانوں دے روح زخمی ہوئے دل زخمی ہوئے جوان تے بوڑھیاں دے دل زخمی ہوئے جنہوں دی چیخوں پکار رہا ہے فلسطین دیا اٹھا تے پتھر رو پہے نہیں رویا تے مسلمان نہیں رویا میرے بھائیو تانوں تے کشمیر دیا بیٹیاں پکار دیا پیا کہ بوڑھے باپ دے سامنے چھے بیٹیاں دیا آہستہ لٹ کے جس ویلے گولیاں مار دیتیا جاوڑ میرے بھائیو تانوں تے او تک دیا پیا نے کدے ساڈے بھائی سانو بچاوڑا وڑ گئے تے تسا انہاں دی فکر دی بجائے انڈیا تے پاکستان میں کنجراں دیا فلماں دیکھ رہے ہو ذرا سوچو تو صحیح ہے تو کی سوچ دیا وڑ گیا ایسا تو سوچی اسی محمد بن قاسم دے جانشینہ وڑ گئے ایسا تو سوچی اسی ٹیپو سلطان دے جانشینہ وڑ گئے تو سٹی تے کیبل واسطے اپنے ضمیر تے ایمان دے سودے کر چھوڑے تو سا انہوں اپنے گھرہ دی تربیت تے لا چھوڑے کاش تو سا تربیت تے ٹی وی تے کیبل نہ مردی بجائے روزانہ اپنے بھیا تے پترانو یا حضرت علی اکبر دا حیا سنا دے یا بی بی زینب دے پردے دی گل سنا دے آج تھوڑے ساڑے گھراں وچ او ماحول نہ ہوندا جڑا سانو نظر آندا پیا ہے اج بھی موقع ہے ساتھیو یا عشق دے دعوے چھڑ دیو یا عشق رسول دے دعوے کر دیو تے عمل بھی عشق والا کرو آخری شعر علامہ اقبال دا گل میری ختم ہے بابا فرماتا ہے ایک بندگی خدائی ایک بندگی گدائی ایک بندگی خدائی ایک بندگی گدائی ایک بندگی خدائی ایک بندگی گدائی یا بندے خدا پر یا بندے زمانہ یا بندے خدا یا بندے زمانہ ساتھیوں چلو کدی سوچو اپنے گریبانہ میں جھانک کے عشق دعوے دا نام نہیں ہوتا عشق عمل دا نام ہوتا ہے
اور رات دے اس پہر سردیاں دے اس لمحے میں ضروری سمجھنا حضور دی ایک حدیث تو انہوں سنا میں صلی اللہ علیہ وآلہ وسلم. حضور نے فرما اللہ نو دو چیزاں بڑیاں پیاری ہیں، ایک گرمیاں دا روزہ بڑا پیارا ہے، ایک سردیاں دا وضو بڑا پیارا ہے. اس قوم دے جوان نو رات نو سردی ہے 1000 روپیہ ملے نا جی تے اے 8 گھنٹے ڈیوٹی کردہ نہیں تھکدا، اے 4 میل موٹر سائیکل تے سفر کردہ بھی نہیں تھکدا. لیکن رب نو بناون واسطے تہجد واسطے اٹھنا ہوئے تے انہوں بہت ٹھنڈ لگی، انہوں بہت بڑی اذیت ہوتی ہے. میرے ساتھیوں سب چیزیں مک جانی ہیں، میرے نبی دا دین قائم رہنا ہے. یاد رکھو ہن 2-3 فرمائشاں آ گئی نے، اگر کہہ دیو تو 2-3 منٹ لا دینا نہیں تو میں گل ختم میری. میں نو بالکل کوئی لالچ نہیں، میں آپ بھی تھکا بیٹھا. گالے ہے ساتھیوں، اے دین مٹن واسطے نہیں آئے، اس دین نے قائم رہنا ہے. کافر تیریاں تسبیحاں تو گھبرا نہیں رہا، کافر ساڑھے جبے دستاراں تو تے جناب وڈے وڈے والا والے پیراں کولوں نہیں گھبرا رہا. ہر انگلش نوی انگوٹھی پان والے تے دھمالا پاون والے تباش بین کولوں نہیں گھبرا رہا. کافر ڈردا ہے تے غازی ملک ممتاز جیسے جذبے والے جوان تو ڈر رہے. اور اقبال نے بھی یہی آکھیا کہ تیرے جبے دستار تو خائف نہیں، کافر خائف ہے کہ تیرے اس لہو تو جنی گرمی دے نال بڑے بڑے بادشاہاں دے کلیجے پگھل گئے. ساڑھے رگوں میں چو لہو رہ نہیں گیا. بابا کہنا ہے رگوں میں وہ لہو باقی نہیں ہے. ساڑھا لہو رہ گیا ٹیسٹ کرانا واسطے، شوگر ٹیسٹ، بلڈ ٹیسٹ، فلانا ٹیسٹ. حضور دے دین واسطے گرن والا لہو نہیں رہ گیا. اس واسطے ذلت ہو رہی ہے. بابا فرماتا ہے رگوں میں وہ لہو باقی نہیں ہے، وہ دل وہ آرزو باقی نہیں ہے. نمازوں روزہ قربانیوں حج یہ سب باقی ہے، تو باقی نہیں ہے. سارا کچھ باقی ہے. انہوں ضرورت ہے صبر دی کہ تو عشق رسول دے اس جذبے نل نکل جیڑے جذبے تینوں تیرے وڈے دے کے گئے دے سامنے پھانسی دا پھندا ہوئے انگریز دیا بندوقاں سامنے ہوئے تے حضور دا غلام میں ٹہل دا ہویا انگریزہ دے سامنے نبی دے یاروں تے غلامہ نو پیغام دے نہ جاوے ان انگریزہ پیچھے لگ کے دین نہ چھوڑے آجے تے کتے مر جاون گے لیکن حضور دا دین قیامت تک زندہ رہ جائے کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن نام شان بٹ جائے گے لیکن یہاں حشر تک نام و نشان پلج تل رہ جائے پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک
نعت حضرت کا زبانوں پر سخن رہ جا سب کچھ مٹ جائے دین باقی دین مٹن واسطے نہیں آئے گالے ہے شیرہ دی فرمائش اپنی جگہ تے لیکن میری چونکہ گلے دی کیفیت ایسی ہے کہ میں شیر پڑھا گا تے رستے دے اندر آواز دب دوڑ جائے گی تے وہ پنجابی کے اندر بھیڑے رونے تو چپ چپ اس واسطے یہ ادھار رہ گیا یعنی پھر صحیح لیکن ایک گل میرے نال وعدہ کرو کہ جینا بھی حضور واسطے تے مرنا بھی حضور واسطے جیڑی اور جیڑا اور مرنا اور وہ زندگی اور جیڑ دے لمحات وہی چنگے جڑے حضور واسطے گزرا یا رسول لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاکستان اے او بابرکت تحریک ہے جنہیں باطل دی اکھ پا کے حضور دی عزت دی گل کیتی ہے جس ویلے غازی صاحب دے نام لینڈ تے پرچے ہو رہے سن غازی دے مشن نو زندہ کرن واسطے انہیں آواز اٹھائی ہے نئے علماء نو مشائق نو ہاتھ جوڑ کے آنکھوں حضرت جی مرتے جانا ہے کیا ہی سونی موت ہے وہ جڑا حضور واسطے مرے ذہنچ رکھ لو اس ٹینشنچ نہ لگو فلانا پیر نہیں آیا فلانا مولوی نہیں آیا فلانا نعت خان نہیں آیا فلانا نقیب نہیں آیا سن لو دین دا کم کرے گا تے پیر بھی عزت والا مولوی بھی عزت والا نعت خان بھی عزت والا جے حضور دی عزت واسطے نہیں آیا تے اس مولوی نالوں گلی دا کتا چنگا اس پیر نالوں گلی دا وفادار کتا چنگا کہ کتے نو 2 روٹیاں سٹو تے مالک دے دردی انج وفاداری کرے کہ 100 دشمن مالک نے حملہ کرن تے کتا مالک نو نہیں چھوڑ دا اپنی اوقات دے مطابق آواز ضرور بلند کردہ ہے ایک کتا 2 روٹیاں پچھانے تے امتی ہو کے نبی دی عزتی نہ پچھانے وہ دے نالو کتا چنگا نہیں پریشان نہ ہویا یہ میں اپنی گل نہیں کر رہا میاں صاحب کہندے رہے بابا فرمانا ہے بے غیرت دیاری کولو تے سنگ کتے دا چنگا تے بے شرمی دے مرغے نالو ساگ سرو دا چنگا غیرت نال جیو زندگی بھی غیرت علی تے موت بھی غیرت میں غیرتی دی زندگی نالو موت چنگی تے اے سارے جدو تانوں چھوڑ جانے نے نا میرے سونے نبی نے ادو ہی تواڈے کم آنے ایمان ہے اس گل پتر چھوڑ جائے دھی چھوڑ جائے رشتہ دار چھوڑ جان بیوی چھوڑ جائے سارے چھوڑ جان تے قبر دے اندر میرے لجپال دی جلوہ گری ہوئے استاد ایک جملہ بول دے ہوندے نے اے تے سارے پڑھ لیندے نے کہ مدینے میں نو دفناؤ قبر جانے نبی جانے انہیں کیا پہلے کم تے ایسا کر کہ قبر دے اندر جاویں تے پھر مدینے والا آکھے کہ میرا غلام آگے کم کوئی غازی ممتاز جیسا کر کے جائے کم کوئی علم الدین جیسا کر کے جائے عامر عبد الرحمن چیمے جیسا کر کے جائے تے پھر آکھے قبر جانے نبی جانے تے کم کرنے بوزدلہ والے تے پھر کہنا کہ جی معاملہ ایسا حالات ٹھیک نہیں سنو میں گل کر رہا سا پیرو تے مولویو
نات خانوں تے نقیبو میرے سمیت انہاں سارے انو ایک گل دا احساس ہر ویلے رکھنا چاہیے حضور دا دین ہے تے ساڑی قدر ہے حضور دا دین نہیں تے ساڑی کخ دی قدر نہیں اور اگر کوئی پیر تے مولوی میدان چ نہیں نکلے گا اللہ نے کم لینا ہے تے او پھر درخانہ دے علم و دین کو بھی لے سکتا انہیں کم لینا ہے تے پھر جناب اعلیٰ چیمیاں دے عامر عبدالرحمن چیمے تو لے لینا انہیں عزت دا تاج پوانے تے پھر کوچوان غازی عبدالقیوم تو لے سکتا ہے جٹ زمیندار حکام جا انسان جناب غازی مرید حسین تو لے سکتا ہے وہ کم لین تے آوے تے پھر جے اگر وڈیاں نے نہیں کرنا تے وہ نکیاں تو کم لے کے انہوں نے وڈا کر چھوڑا اس واسطے اگر وڈیاں دی اولاد ہو تے کم بھی وڈیاں والے کرو ناراض تے کوئی نہیں ہوتا اور تسا سارے ایک تحیہ کرو کہ لبیک یا رسول اللہ دی صدا نو اساں ملک دے کونے کونے تک پہنچانا ہے انشاءاللہ کیونکہ جدو سارے چھڑ جانا یارا دوستا عزیزہ میں تے قبر جانا کمبل کبھے ضرور آکھا گے حضور سارا جگ درا سی کوئی بلے تیر پتنگا تے چناب نوڑ لی گیا تے نارے لارے آسی ایسا ادو بھی لبیک یا رسول اللہ کہہ رہے یہ وہ ایسا وقت ہونا ہے سنگیا کہ جڑے کہندے سی مرا گے اج اولاوی بازیا ہاریاں نے جڑے تریس دے سلزید نو تینے راتی ہو اج اولاوی باریا جدو باغچ خزان وال کھولے پچھی اڑ گئے باہر اڑاریا نے محمد بوٹیا جگ دا پیار جھوٹا کملی والے دیا سچیاں یار اللہ پاک اپنے حبیب دے صدقہ میری توڑی حاضری قبول فرمائے بانی محفل دے نیک مقاصد پورے فرمائے شرکائے محفل دے نیک ارادے پورے فرمائے وآخر دعوانا ملک صاحب کی غازی صاحب کی شان میں ایک شعر مل کے سب نے پڑھنا ہے ہاں دنیا میں بھی مثال ہے ممتاز قادری دنیا میں بھی مثال ہے ممتاز قادری جو حرمت رسول پہ قربان ہو گیا جو حرمت رسول پہ قربان ہو گیا دنیا میں بے مثال ہے ممتاز قادری دنیا میں بے مثال ہے ممتاز قادری جو حرمت رسول پہ قربان ہو گیا جو حرمت رسول پہ قربان ہو گیا جب سے در نبی کا میں مہمان ہو گیا جب سے در نبی کا میں مہمان ہو گیا
سے در نبی کا مہمان دونوں ہاتھ کھڑے کر کے ایک بار مل کے کہنا ہے دنیا میں بے مثال ہے ممتاز قادری دنیا میں بے مثال ہے ممتاز قادری جو حرمت رسول پہ قربان ہو گیا جو حرمت رسول پہ قربان ہو گیا دنیا میں بے مثال ہے ممتاز قادری دنیا میں بے مثال ہے ممتاز قادری رسول پہ قربان ہو گیا جب سے نبی کا مہمان ہو گیا صدا مصطفیٰ سے جا کہنا ان کی مارے سلام کہتے ہیں سبا مصطفیٰ سے جا کہنا ان کی مارے سلام کہتے ہیں یاد کرتے ہیں تم کو شام و سحر بے سہارے سلام کہتے ہیں خاک طیبہ طیبہ خاک طیبہ ملے دفن کے لیے کالی کملی ملے کفن کے لیے ساری محفل کی آقا خواہش ہے ساری محفل کی آقا خواہش ہے دل ہمارے سلام کہتے ہیں اے صبا مصطفیٰ سے جا کہنا غم کے مارے سلام کہتے ہیں مصطفیٰ تیرا ہو سلام شمع بز میں ہدایت بلا ہو سلام اور جن کے آنے سے روشن زمانہ ہوا جن کے آنے سے روشن زمانہ ہوا پیارے آقا کی آمد پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام یا رسول اللہ آپ کے در کی فضاؤں کو سلام گنبد خضرا کی پیاری پیاری چھاؤں
سلام اور جو مدینے کی گلی کوچوں میں دیتے ہیں صدا فقیروں کو سلام یا رسول اللہ آپ کے در کی فضاؤں کو سلام اور دست بستہ آقا جی حاضر ہیں غلام پیش کرتے ہیں غلامان آمین آمین لا الہ الا اللہ محمد رسول اللہ یا اللہ یا عزیز یا ودود یا کریم یا وہاب یا حی یا قیوم حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر اللہم یا قاضی الحیات یا دافع البلیات یا اہل المشکلات یا کافی المہمات یا شافی المراد یا منزل البرکات یا مسبب الاسباب یا رافع الدرجات یا مجیب الدعوات یا من الخائفین یا خیر الناصرین یا دلیل المتحیرین یا غیاس المستغیثین آگشنا یا مفرال حال محضونین رب انی مغلوب فانتصر یا اللہ یا رحمان یا رحیم یا رحم الرحمین سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا بالعلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون اے خدا کر کرم اپنی کبریائی کے لیے اور نبی پاک حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی خیر الورائی کے لیے بخش دے ہم سب کی خطائیں انبیاء کے واسطے خواجگان نقشبندہ با خدا کے واسطے یا اللہ جو کچھ پڑھیا خط پہ خواجگان چھی پڑھیا گیا ذکر و ذکر کیتا گیا نعت خانی ہوئی
ہے تقریر ہوئی ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ہدیاتاں تحفاتاں برکتاں عزتاں پیش کرنے آپ دی فیل جتنے نبی شہید صلاحی نقشبندیہ سرہندیہ چشتیہ قادریہ اولیاء خاندان بزرگاں دروان پہنچانے جمیل مومنین جمیل مومنات جمیل مسلمین جمیل مسلمات جو مسلمان مرجن عورتیں ہو گزرن جا ہوئیں گی سارے دروان پہنچانے خاص کر کے حاضرین دے جتنے چھوٹے بڑے دنیا دروج آج کے درود ساتھ پیش کرنے حاضرین دے خاندان دے نال تعلق راہ دے آیا جتنے چھوٹے بڑے دنیا دروج آج کے درود ساتھ پیش کرنے اس گھر والے دے جتنے چھوٹے بڑے دنیا دروج آج کے درود ساتھ پیش کرنے اس خاندان دے نال تعلق راہ دے آیا جتنے چھوٹے بڑے دنیا دروج آج کے درود ساتھ پیش کرنے شہیدان کربلا در امام حسن امام حسین جتنے بھی شہید درود ساتھ پیش کرنے نبی پاک حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے والدین درود ساتھ پیش کرنے میں صحابہ درود ساتھ پیش کرنے سفین عبدالدین صاحب درود ساتھ پیش کرنے بیدہ میں درود ساتھ پیش کرنے پیران دے پیر غوث پاک شیخ عبدالقادر جیلانی درود ساتھ پیش کرنے سونے خواجہ سرکار خواجہ محمد معصوم صاحب درود ساتھ پیش کر کے یا اللہ خاص کر کے یا اللہ پورے پیٹ دے جننے بھی محروم نے دنیا تو جا چکے نے انہاں دے درود ساتھ پیش کر کے یا اللہ میاں گلزار صاحب میاں سید گلزار صاحب انہاں دی درود ساتھ پیش کرنے یا اللہ قبول و منظور فرما یا اللہ اس دی برکت نال انہاں کولو دنیا تے رہنے آیا جڑے بھی صغیرہ کبیرہ گناہ ہوئے نہیں اپنے محبوب دے ملاد دے صدقے کر کے انہاں نو معاف فرما یا اللہ اس دی برکت نال انہاں دی قبر نو کشادہ فرما یا اللہ اس دی برکت نال انہاں دی قبر ایک جنت دیا باغا چو باغ بنا دیں یا اللہ اس دی برکت نال اپنے محبوب دے ملاد دیا رحمتہ انہاں دی قبر تے نازل عطا فرما یا اللہ اس دی برکت نال بیٹیاں بیٹیاں نو بہن بھائیاں نو صبر جمیل اس تو بعد اجر جمیل عطا فرما یا اللہ اس دی برکت نال ساڑیاں ساریاں دی اگلیاں مشکلات آسان فرما یا اللہ اس دی برکت نال ساڑیاں ساریاں دی اگلیاں مشکلات آسان فرما یا اللہ اس دی برکت نال جدوس بیمار نہیں شفاء کاملہ عطا فرما روحانی بیمار نہیں روحانی شفاء کاملہ عطا فرما جسمانی بیمار نہیں جسمانی شفاء کاملہ عطا فرما یا اللہ شر شیطان شر ظالماتی محفوظ رکھیں شر نفس شر دنیا تی محفوظ رکھیں غیر اندروا صدا کے اپنے ہی واسطے کھڑا ہونے دی توفیق عطا فرما ہلے دوست حاضر ہیں جو غیب ہیں سب نو اپنی منزل مقصود تے پہنچا دیں جنہ دوستا دعا واسطے کیا یا اللہ سارے انہیں نیک تمنا نیک دعا ماں قبول و منظور فرما ہلے دوست قرضدار نہیں قرضے تو رہائی عطا فرما ہلے دوست بے اولاد نہیں لادے نرینا عطا فرما جدے تیری تے تیرے محبوب دی رضائی ہوئی میری رضائی اپنے محبوب دے ملاد دے صدقے کر کے محفل کرانا دے گراج سارے دے گراج رحمت عطا فرما سب دے رزق برکت عطا فرما سب دے کاروبار چ برکت عطا فرما جدے تیری تے تیرے محبوب دی رضائی ہوئی میری رضائی اپنے محبوب دے ملاد دے صدقے کر کے دلانے پیتاں تو بہتر جاننا میں تمام دوست دے دل دے جو بھی نیک تمنا نیک خواہشاتی مدینے دے چاند دے صدقے کر کے یا اللہ پوری فرما یا اللہ بھائی شہزاد صاحب جنہاں دوستاں دی بدولت تے محفل ہوئی ہے یا اللہ انہاں واسطے ساڑیاں دے کاروبار واسطے دعا کرنے غیر دے خزانے تو مدد عطا فرما مدینے دے چاند دے صدقے کر کے ساڑیاں دے گھراں چ رحمت عطا فرما سب دے رزق برکت عطا فرما سب دے کاروبار چ برکت عطا فرما یا اللہ اس دی برکت نال دوست بے نماز نہیں 5 وقت نماز پڑھنے دی توفیق عطا فرما ہلے دوست بے ذکر نہیں ذکر کرنے دی توفیق عطا فرما ذکر کرنے والا دل عطا فرما ذکر کرنے والی زبان عطا فرما یا اللہ اس دی برکت نال اپنے محبوب دی امت دی اصلاح فرما یا اللہ اس دی برکت نال سانو سارے نبی پاک حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے روزے مبارک بار بار حاضری نصیب فرما یا اللہ اس دی برکت نال اس بستی تے حاج رحم فرما یا اللہ اس بستی دے لوگاں نو نیک فرما یا اللہ اس بستی لوگاں نو اپنے پیار محبت کرنے دی توفیق عطا فرما جنہاں دوستاں دعا واسطے کہ یا خط لکھ کے دعا واسطے کہ فی سبیل اللہ خدمت کر کے دور دراز تو سفر کر کے تیری رضا دے واسطے آندے نہیں اور جاندے نہیں یا اللہ سارے نو ظاہری اور باطنی مالا مال فرما صلی اللہ علیہ حبیبہ محمد و علیہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد